ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز میں نعتیہ کلام ارشاد فرما رہے تھے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کا فرمان ہے کہ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، کہ جب اللہ رب العالمین کسی قوم کو عزت عطا کرتے ہیں، مقام عطا کرتے ہیں تو قرآن مجید کی وجہ سے عطا کرتے ہیں، اور جب کسی کو رسوا کرتے ہیں یا ضلالت اس کا مقدر بنتی ہے تو اسی قرآن کی وجہ سے بنتی ہے۔ کیا معنی کہ جب ہم قرآن مجید کو پڑھیں گے، اس کے مطابق زندگی بسر کریں گے تو یقیناً دنیا کے اندر ہمیں عزت ملے گی، مقام ملے گا، شہرت ملے گی، ایک مرتبہ ملے گا۔ حضرات گرامی قدر، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کے صحابی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کا دور خلافت ہے، آپ حکمران ہیں، مدینہ کے حکمران ہیں۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے مکے کا گورنر سیدنا نافع رضی اللہ تعالی عنہ کو نامزد کیا۔ سیدنا نافع رضی اللہ تعالی عنہ نے دل میں سوچا کہ آج میں امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کے ساتھ ملاقات کر کے آؤں۔ سیدنا نافع رضی اللہ تعالی عنہ مکے سے مدینے کی طرف کا سفر شروع کیا۔ جب مدینہ پہنچے، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے سب سے پہلا سوال کیا، اے نافع، مکہ چھوڑ کر کے مدینے میں آئے ہو، مکے کا آپ کو گورنر بنایا تھا، مکے کی نیابت کس کو سونپ کر کے آئے ہو؟ سیدنا نافع رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں، امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مکے کا نائب گورنر میں عبد الرحمن بن ابزہ نامی شخص کو مقرر کر کے آیا ہوں۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے دوسرا سوال کیا کہ اے نافع، عبد الرحمن بن ابزہ نامی شخص یہ وہی آدمی ہے کہ ایک غلاموں میں سے ایک غلام کی حیثیت کا مالک، حیثیت کا آدمی، جس کو آپ مکے کا نائب گورنر بنا کر کے آئے ہو؟ سیدنا نافع فرماتے ہیں، جی امیر المومنین، عبد الرحمن بن ابزہ نامی شخص کو مکے کا نائب گورنر میں بنا کر کے آیا ہوں۔ سیدنا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، اے نافع رضی اللہ تعالیٰ عنہ، تجھے اس میں کون سی ایسی خوبی پسند آئی، کون سی ایسی ادا پسند آئی کہ آپ اس کو مکے کا نائب گورنر بنا کر کے آئے ہو، مکے کی نیابت سونپ کر کے آئے ہو؟ سیدنا نافع رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، اگر مجھے اس کی کوئی ادا پسند آئی ہے، کوئی خوبی پسند آئی ہے، وہ صرف ایک ہی خوبی تھی، کیونکہ وہ قرآن کے قاری ہے، قرآن کے حافظ ہے، اس وجہ سے میں ان کو مکے کا نائب گورنر بنا کر کے آیا ہوں۔ امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ رونے لگ گئے۔ سیدنا نافع رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، اے امیر المومنین، رونے کی وجہ کیا ہے؟ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، اے نافع رضی اللہ تعالیٰ عنہ، میں رو رہا ہوں، مجھے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کی وہ حدیث یاد آ گئی، وہ فرمان یاد آ گیا کہ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، کہ جب اللہ رب العالمین کسی کو عزت عطا کرتے ہیں، مقام عطا کرتے ہیں، شہرت عطا کرتے ہیں تو اس قرآن کی وجہ سے عطا کرتے ہیں۔ سیدنا نافع رضی اللہ تعالیٰ عنہ نے مکے کا نائب گورنر بنایا، ایک غلام کی حیثیت رکھنے والے آدمی کو مکے کی نیابت سونپی تو صرف اس وجہ سے کیونکہ وہ قرآن کے قاری ہے، قرآن کے حافظ ہے۔ حضرات گرامی قدر، دوسری دلیل اسی حدیث پر کہ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، جب اللہ رب العالمین کسی کو عزت عطا کرتے ہیں تو قرآن کی وجہ سے عطا کرتے ہیں۔ دوسری دلیل، آپ علیہ الصلوۃ والسلام کی مجلس لگی ہوئی ہے، صحابہ کرام موجود ہیں، ایک صحابیہ کھڑی ہوئی اٹھ کر کے کہنے لگی، آقا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں آپ سے شادی کرنا چاہتی ہوں، میرا دل چاہتا ہے کہ میں آپ سے شادی کرنا چاہتی ہوں۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا، مجھے ضرورت نہیں ہے، مجھے حاجت نہیں ہے،
آپ अलैहिस्सलाम ने जब इतनी बात कही वो सहाबिया बैठ जाती है, वो औरत बैठ जाती है। दूसरी बार फिर खड़ी हुई, आप अलैहिस्सलाम को यही सवाल दोहराती है। आप अलैहिस्सलाम ने फरमाया मुझे हाजत नहीं है, मुझे ज़रूरत नहीं है। आप अलैहिस्सलाम ने जब इतनी बात कही वो औरत बैठ गई। तीसरी बार जब खड़ी हुई, आप अलैहिस्सलाम ने फिर यही सवाल दोहराया कि मुझे ज़रूरत नहीं है, मुझे हाजत नहीं है। इतने में एक सहाबी खड़ा हुआ, उठ करके कहने लगा आका जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अगर आपको हाजत नहीं है, अगर आपको ज़रूरत नहीं है तो इस औरत का निकाह आप मुझसे कर दे। मैं ख्वाहिश रखता हूँ, मैं तमन्ना रखता हूँ शादी करने के लिए। आप अलैहिस्सलाम ने फरमाया ए मेरे सहाबी, ए मेरे प्यारे, क्या तेरे पास हक मेहर के लिए कुछ है? जब इतनी बात आप अलैहिस्सलाम ने कही, वो सहाबी रसूल कहने लगा आका जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अगर हक मेहर की बात करते हो, हक मेहर की बात करते हो, अगर हक मेहर के लिए कुछ होता, हक मेहर होता तो आज से कई साल पहले ही मैं शादी कर लेता, मैं निकाह कर लेता। मेरी ना शादी करने की, ना निकाह करने की असल वजह ही ये है कि मेरे पास हक मेहर के लिए कुछ नहीं है। आप अलैहिस्सलाम ने जब इतनी बात कही, वो सहाबी रसूल खामोश। पाक पैगम्बर अलैहिस्सलाम ने फरमाया ऐ मेरे सहाबी रसूल, क्या तेरे पास सोने की अंगूठी है? कहने लगा आका जी मेरे पास सोने की अंगूठी भी नहीं है। आप अलैहिस्सलाम ने फरमाया कि तेरे पास दिरहम या दिनार है? कहने लगा आका जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पास आधा दिनार भी नहीं है, आधा दिरहम भी नहीं है। आप अलैहिस्सलाम खामोश हुए। थोड़ी देर के बाद आप अलैहिस्सलाम ने फरमाया ऐ मेरे सहाबी, क्या तुझे कुरान मजीद की कोई सूरतें याद हैं? जब इतनी बात आप अलैहिस्सलाम ने कही, वो सहाबी रसूल सीने पर हाथ मार के कहता है, सीना चौड़ा करके कहता है आका जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अगर कुरान मजीद की बात करते हो, अगर कुरान मजीद की सूरतों की बात करते हो तो मुझे कुरान मजीद की फलां सूरत भी याद है, फलां सूरत भी याद है। हफिज़तु सूरतन कज़ा, हफिज़तु सूरतन कज़ा, मुझे कुरान मजीद की फलां सूरत भी याद है, फलां सूरत भी याद है। आप अलैहिस्सलाम ने फरमाया जो तुझे कुरान मजीद की सूरतें याद है, इस औरत को कुरान मजीद की सूरतें याद करवा देना, यही तेरा हक महर है। आप अलैहिस्सलाम ने उस औरत का और उस सहाबी रसूल का निकाह पढ़ाया। जब अल्लाह रब्बुल आलमीन दो खानदानों को इकट्ठा करते हैं तो इस कुरान की वजह से इकट्ठा करते हैं। तीसरे दलील इन्नल्लाह यरफ़उ बिहाज़ल किताबी अक़वामन व यज़उ बिही आख़रीन, कि जब अल्लाह रब्बुल आलमीन किसी को इज़्ज़त अता करते हैं तो इस कुरान की वजह से अता करते हैं। आप अलैहिस्सलाम की मजलिस लगी हुई है, चंद आदमी आप अलैहिस्सलाम के पास आते हैं, आकर के सवाल करते हैं आका जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आप हम में से कबीले के चंद आदमी आए, कहने लगे आप हम में से किसी एक आदमी को इमाम मुकर्रर कर दें ताकि हम उसकी नियाबत में, ताकि हम उसकी इक्तदा में नमाज़ें अदा किया करें। आप अलैहिस्सलाम ने दाएं बाएं देखा। आप अलैहिस्सलाम ने फरमाया ऐ काफ़िले वालों, ऐ आकर के सवाल करने वालों, क्या आप में से कोई कुरान का कारी है? क्या आप में से कोई कुरान का हाफिज है? इतनी बात आप अलैहिस्सलाम ने कही। सभी लोग खामोश, बुजुर्ग भी है, नौजवान भी है, सभी लोग खामोश है। आप अलैहिस्सलाम ने दूसरी बार यही सवाल दोहराया, सभी लोग खामोश। जब तीसरी बार आप अलैहिस्सलाम ने यही सवाल दोहराया, मजलिस में से एक छोटा सा बच्चा खड़ा हुआ, 6 या 7 साल की उम्र का बच्चा खड़ा होकर के कहता है आका जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मुझे कुरान मजीद की फलां सूरत भी याद है, फलां सूरत भी याद है। हफिज़तु सूरतन कज़ा, हफिज़तु सूरतन कज़ा, मुझे कुरान मजीद की फलां सूरत भी याद है, फलां सूरत भी याद है। आप अलैहिस्सलाम ने उस बच्चे से, उस 6 या 7 साल की उम्र के बच्चे से कुरान मजीद की सूरतें सुनी। आप अलैहिस्सलाम ने फरमाया ऐ बस्ती वालों, ऐ कौम वालों, आज के बाद मैं ये आपका इमाम मुकर्रर कर रहा हूँ। आज के बाद सभी लोगों ने, सभी बस्ती वालों ने ये 6 या 7 साल की उम्र के बच्चे के पीछे आपने नमाज अदा किया करनी है। आपका इमाम मुकर्रर कर रहा हो, आपने इसकी इक्तदा में नमाज अदा किया करनी है। सैयदना आमिर बिन सलमा रज़ियल्लाहु ताला अन्हु फरमाते हैं 6 या 7 साल की उम्र के बच्चे को इतना मुकाम मिला तो इस कुरान की वजह से मिला।
سیدنا عامر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جب سبھی لوگ سبھی قافلے والے آپ علیہ الصلوۃ والسلام کے پاس آ رہے تھے، سبھی لوگوں کے پیچھے، قافلے والوں کے پیچھے میں چھوٹا بچہ تھا، سبھی قافلے والوں کے پیچھے میں چل رہا تھا، اور جب آپ علیہ الصلوۃ والسلام نے امام مقرر کیا، بستی والوں کا، قوم والوں کا امام مقرر کیا، سبھی لوگ میرے پیچھے چل رہے تھے۔ مجھے اللہ رب العالمین نے اتنی شان عطا کی، اتنا مقام عطا کیا کہ سبھی بستی والے میرے پیچھے پیچھے چل رہے تھے۔ میں سوچ رہا تھا کہ جب اللہ رب العالمین کسی کو عزت عطا کرتے ہیں، مقام عطا کرتے ہیں، تو اس قرآن کی وجہ سے عطا کرتے ہیں۔ سبھی لوگ یہ کہہ رہے تھے، اپنی زبان سے الفاظ ادا کر رہے تھے، یہ ہمارا حافظ ہے، یہ ہماری مسجد کا، یہ ہماری قوم کا، یہ ہمارے قبیلے کا قاری ہے، امام ہے۔ اتنا مقام ملا تو اس قرآن کی وجہ سے ملا، اس قرآن کی وجہ سے ملا، اتنا مقام شان ملا تو قرآن کی وجہ سے ملا۔ بلا تاخیر کتاب کے لیے دعوت دینا چاہتا ہوں میرے بہت ہی پیارے بھائی، فاضل و نوجوان، قاری قرآن حضرت مولانا قاری عابد فردوسی صاحب کو کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ حضرت مولانا عابد فردوسی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم رب زدني علما اللهم رب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله ورسوله أحق أن يرجوه إن كانوا مؤمنين قال الله تبارك وتعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا
یا الہی جب تک میرے بدن میں جان رہے، الہی تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، الہی تمنا ہے کہ دنیا میں کوئی کام کر جاؤں، اگر توفیق بخشے تو خدمت اسلام کر جاؤں۔ مختصر حمد و ثنا تو بعد بے شمار لاتعداد انگن درود و سلام آمنہ دلال عبداللہ دے در یتیم میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا دے واسطے، دوستو اور صاحب و عزیز ساتھیو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس اللہ مالک العلام نے سانو مسلمان بنایا اور پھر سانو آخری نبی دا امتی بنایا، اور بہت بڑی خوش قسمتی دی بات ہے کہ اللہ پاک نے سانو دنیا دی مصروفیت اندروں وقت نکال کے اس مسجد اندر آ کے قرآن و سنت دی بات سنن دی اللہ نے سانو توفیق بخشی ہے۔ میں دعا گو ہاں اللہ ساڈا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور اللہ سن سنا کے سانو سبنا نو اس دے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اللہ رب العالمین دے قرآن دی ایک چھوٹی جی آیت مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ فرماندے نے اللہ اور اس دا رسول زیادہ حق رکھدا کہ اسی مومن بندے اللہ اور اس دے رسول نو راضی کری۔ انسان جس بندے نال محبت کردا ہے دنیا اندر بھی اسی طرح ہے کہ اگر کوئی کسی نال محبت کردا پیار کردا ہے پھر وہ بندہ اس بندے دی پسند نو اپنی پسند جاندا ہے، اس بندے دی بات ماندا ہے۔ اسی طرح ہی دنیا وما فیہا ہر چیز نالوں بڑھ کے اسی مسلمان ہون دے ناتے ایماندار ہون دے ناتے ہر چیز نالوں زیادہ ماں باپ نالوں بڑھ کے بیوی بچے اولاد نالوں بڑھ کے رشتہ داراں نالوں دوست و احباب نالوں بڑھ کے اگر سانوں محبت ہے تو سب تو پہلے اللہ نال اور پھر اس دے رسول نال محبت ہے۔ حضرات محترم، ساڑی محبت اللہ واسطے، ساڑا پیار اللہ واسطے، ساڑی عقیدت اللہ واسطے، ساڑی الفت اللہ واسطے، ساڑا مرنا اور ساڑا جینا اللہ رب العالمین واسطے ہے۔ ساڑی محبت اللہ دے پیغمبر واسطے، اللہ دے رسول واسطے، اسی جو کام بھی کرنے ہاں اللہ اور اس دے رسول نو راضی کرن دی خاطر کرنے ہاں۔ حضرات محترم، میں انشاءاللہ مختصر وقت اندر آج یہ ہوئی بات سمجھاواں گا کہ سانوں سب تو زیادہ محبوب اللہ دی ذات ہے، اور اس تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات ہے، اور پھر اسی یہ جاننا ہے
کہ اللہ نو سب تو زیادہ محبوب بندے کیڑے کیڑے نے، اللہ نو پسند کیڑے کیڑے بندے نے، میں نہ بندیاں دا تذکرہ، اور پھر اللہ نو ناپسند بندے بھی نے، کچھ ایسے بندے نے جڑے اللہ بڑا ہی اس بندیاں نو ناپسند کردا ہے، اونا دا تذکرہ کرانگا۔ بعد اندر اللہ اور اس دے اللہ دے رسول دی پسند اور پھر ناپسند، چند منٹ اندر اے بات نو میں انشاءاللہ مکاواں گا۔ آئیے ذرا اللہ دے قرآن تے توجہ فرمانا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اس تے عمل دی توفیق نصیب فرمائے۔ اللہ رب العالمین فرماندے نے واللہ ورسولہ احق ان یرضوہ ان کانوا مؤمنین۔ فرمایا اللہ رب العالمین زیادہ حق رکھ دائے اور اللہ دا رسول زیادہ حق رکھ دائے کہ اسی اللہ دے رسول اللہ تے اللہ دے رسول راضی کریے۔ مومن بندے دا فرض ہے وہ ہر بات ہی اللہ دی منے گا، ہر بات ہی اللہ دے رسول دی منے گا۔ حضرات محترم آئیے ذرا توجہ فرمانا۔ اللہ رب العالمین سب تو پہلے کڑے بندے پسند نے؟ اللہ فرماندے نے واللہ ولی المؤمنین۔ اللہ رب العالمین فرماندے نے قرآن فرمایا واللہ ولی المؤمنین۔ اللہ اپنے مومن بندیاں نو دوست کہہ رہے نے۔ اللہ فرماندے نے اے مومن میرے دوست نے۔ حضرات ایماندار بندہ مومن بندے دا بڑا ہی مقام ہے، اس واسطے اللہ رب العالمین نے مومناں نو اپنے دوست قرار دیتا۔ اللہ دی پسند سب تو پہلے جڑے بندے اللہ نو پسند نے او ایماندار نے، مومن بندے نے۔ کلمہ گو ہر بندہ جڑا کلمہ گو جے تے نبی پاک اور اللہ دے اطاعت کرن والا جے او بندہ مومن تے اللہ نو بڑا پیارا۔ اس واسطے اللہ فرماندے نے واللہ ولی المؤمنین۔ اللہ فرماندے نے اے مومن میرے دوست نے۔ اس واسطے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیت اللہ نو مخاطب کیا آپ فرماندے نے بیت اللہ سن لے تیریاں شاناں بڑیاں نے، تیریاں عظمتاں بڑیاں نے، تیری رفت تیری بلندی بڑی ہے، تیری شان دا انکار کوئی نہیں، لیکن آپ فرماندے نے بیت اللہ سن لے تیرے نالوں میرے ایک امتی مومن دی شان زیادہ جے۔ اس واسطے اللہ نے بھی قرآن اندر فرمایا واللہ ولی المؤمنین۔ اللہ اکبر کبیرہ۔ دوسرا بندہ جس بندے نو اللہ پسند فرماندے نے، اللہ نو دوسرا بندہ کیڑا پسند ہے؟ اللہ فرماندے نے ان اللہ یحب التوابین۔ اللہ رب العالمین دوسرا او بندہ جڑا توبہ کردا جے، ذرا توجہ فرمانا، دوسرا بندہ جڑا توبہ کرن والا جے، اللہ نو توبہ کرن والے بندے بڑے پسند نے۔ اس واسطے اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير۔
بصیر۔ اللہ رب العالمین فرماندے نے جڑا بندہ پکی تے سچی توبہ کردا، توبہ نصوحہ کرن والا، اللہ رب العالمین ایسے بندے بڑے پسند نے۔ پھر انہاں بندیاں واسطے اللہ رب العالمین نے جنت دا محل تیار کیتا۔ اللہ ایسے بندیاں نو جنت اندر داخل کرن گے۔ حضرات توجہ میری طرف رکھے آجے، توبہ بڑی پیارا عمل ہے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے لوگوں بنی آدم دا، کہ آدم دا ہر بیٹا خطا کارے، گناہ گار تے خطا کرنے والا، کلو بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون۔ اللہ فرماندے نے بنی آدم دا ہر بندہ خطا کارے، لیکن اینا اندروں خطا کارا اندروں او بندہ افضل ہے جڑا خطا کرن تو بعد اللہ دی طرف لوٹ جاندا جے۔ بہترین خطا کار کون ہے؟ فرمایا توبہ کرن والا، وخیرت بنی کلو بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون۔ بہترین خطا کار ہوئے جڑا توبہ کرن والا، او بندہ نہیں بہترین جڑا اپنی آکڑ دے اندر آ جائے، جڑا اپنی سرکشی اندر آ جائے، جڑا مڑ کے گناہاں تو رجوع اللہ دی طرف رجوع ہی نہ کرے۔ اللہ اکبر کبیرہ۔ صحیح مسلم دی روایت پڑھن لگا جے، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ رب العالمین نے جڑا بندہ خطا کارے نا اللہ دی طرف لوٹ جانے والا بندہ، اور دوسری روایت میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ خطا، نبی پاک علیہ السلام نے فرمایا اگر ایسے بندے دنیا تے آ جان جڑے گناہ کرنی نا، جڑے گناہاں دے نزدیک ہی نہ جان، بس نیکیاں ہی کرتے جان، نیکیاں کرتے جان، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ایسے بندیاں نو اللہ ختم کر دے وے دنیا تو۔ صحیح مسلم دی روایت ہے، نبی پاک فرماندے نے ایسے بندے اللہ دنیا تو ختم کر کے پھر ایسے بندے دنیا تے لے کر کے آوے جڑے اللہ کو گناہ کر کے پھر توبہ کرن۔ ایسے بندے اللہ نو بڑے پسند نے۔ اللہ اکبر کبیرہ۔ جڑے بندے اللہ توبہ کرن والے نے، آئیے پھر محبت دا جملہ بول جاواں، اسے بھی اللہ کو معافیاں دے، اج اللہ کو گناہاں دیاں معافیاں مانگ لئیے۔ میں ایک دعا کراں گا تساں آمین آکھنا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا، عزتاں تے ذلتاں بائیاں تیرے ہاتھ نے، ہیرے لاہرے موتی رحمتاں دے پھر اللہ سونیا، چنگا ہاں یا مندہ چنگا ہاں یا مندہ آخر تیرا بندہ آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، گل اے پسند تینوں دیر اللہ سونیا، گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں، گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں، مچ گیا میں تو ہنیر اللہ سونیا، مچ گیا میں تو ہنیر اللہ سونیا، تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ٹنا دے مقابلے نی، شیر اللہ سونیا،
معافیاں دے کلمج پھر اللہ سونے گل اے پسند تینوں ڈیر اللہ سونے میرے اتسان دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جڑا بندہ توبہ کر لیندا پھر اللہ نو بندہ بڑا ہی محبوب ہو جاندا آئیے ذرا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث سماعت فرمانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک عورت آئی ہے آ کے کہندی سونیا محبوبا میں گناہ کرنے میں زنا کر لیا اللہ دے رسول میں بدکاریاں کر بیٹھیاں محبوبہ میں بدکاری کر لئی ہے تے مینوں رجم کر دیو اور کہنے لگی اللہ دے رسول جس مرد نے میں بدکاری کیتی ہے تے او مرد دا بچہ میرے پیٹ اندر ہے آپ فرماندے ہیں جا بی بی چلا جا چلی جا جس وقت بچے نو جنم دے لوے تے پھر میرے کول آنا اللہ اکبر کبیرہ اے بچے نو جنم دے کے پھر آئیے ویکھو مطلب معافی دے طلبگار لوگ معافی نو پسند کرن والے جڑے اللہ کو نو ڈرن والے نے بی بی آئی اللہ دے رسول بچہ میرے میں بچے نو جنم دے لیا بچہ لے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئیے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر فرماندے نے بی بی چلی جا اللہ اکبر فرماندے نے جس وقت بچہ روٹی کھان لگ جاوے پھر میرے کو لے کے آنا بی بی نے کچھ دیر کو عرصہ گزاریا بچے دے ہاتھ اندر روٹی پکڑائی ہے تے پھر میرے پیغمبر کو لا گئی سونیا میرے تے ہاتھ قائم کر دیو مینوں رجم کر دیو اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے بی بی دا بچہ لے لیا تے صحابہ نو فرمان لگے نے میرے صحابہ جاؤ لے جاؤ میدان اندر لے جاؤ اللہ اکبر کبیرہ میدان اندر جا کے گڑا کھود لینا اس بی بی نو اینا نیچے تک گڑے اندر کھود کے دفن کر کے اوپروں پتھر مار کے بی بی نو رجم کر دینا جے اللہ اکبر کبیرہ یار میں کہاں کرنا کنے لوگ اندر جنت دی طلبگار سن معافیاں تے ہر گناہگار تے ہر بندہ یہ نام گناہ تے ہو ہی جاندے نے لیکن بی بی نو اللہ کو کنا ڈرایا اللہ اکبر کبیرہ پھر بچہ لے کے میرے پیغمبر نے بی بی تے حد قائم کر دیتی ہے جس وقت بی بی دے لوگاں نے پتھر مارے نے صحابہ اکرام نے مار کے پتھر رجم کر دیتا مار دیتا بی بی نو میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ چلو اس بی بی دے کفن دفن دا انتظام کرو میں محمد بی بی دا جنازہ پڑھاواں گا اس عورت دا جنازہ میں محمد پڑھاواں گا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی شارگاہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے رسول نو پکڑیا سونیا بی بی بدکار آجے بی بی زناکار جے تو اس بی بی دا جنازہ پڑھاؤ گے میرے پیغمبر فرماندے نے میرے عمر نہ روک میں نورا روک اس بی بی نے میں جنازہ پڑھاواں گا تینوں نہیں پتا اس بی بی دی توبہ اللہ نو انی پسند آئی ہے اگر اے دے پورے قبیلے دے 70 آدمی آتے اس بی بی دی توبہ نو تقسیم کیتا جائے اللہ 70 گنہگاراں نو معاف کر دے گا اللہ اکبر کبیرہ اللہ توبہ قبول کرن والے میرے اللہ سے بندے نو پسند کرن والے ان اللہ یحب التوابین بے شک اللہ پاک توبہ کرن والے بندے نو پسند فرماندے نے اس واسطے لوگوں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام ایک ایک مجلس اندر بیٹھیاں 100 مرتبہ استغفار کر دیں دے اینا میرے پیغمبر اللہ کو استغفار مانگ دے اینا توبہ کرن والے میرے پیغمبر میں تے تو
گناہگار یارو اسی بھی کدی اللہ دے سامنے گڑ گڑائے کدی اسی بھی اللہ دے سامنے اپنی توبہ والے آنکھاں چوں آنسو بہائے گون اللہ اکبر کبیرہ اور تیسرا بندہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ نو پسند ہے واللہ یحب المتقین اللہ رب العالمین متقی بندے بڑے چنگے لگ دینے متقی لوگ اللہ نو بڑے پسند نے پرہیز کرن والے اللہ تو ڈرن والے تقوی اختیار کرن والے ایسے بندے اللہ نو بڑے پسند نے لوگوں اسی مسلمان ہاں تے ساڈا ہر کام میں تقوی واسطے جے اسی اللہ کو ڈرن والے بنیے اللہ اکبر کبیرہ اللہ پاک نے حج قائم کیتا لیکن یہ اندر بھی اللہ نے فرمایا لوگوں میں تا اختیار کیتا تسی ڈر جاؤ تقوی اختیار کرو روزیاں دے بارے اندر اللہ نے فرمایا لوگوں جا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون روزے اس واسطے فرض کیتے گئے نے کہ تسی متقی بن جاؤ کہ تسی اللہ کو ڈرن والے بن جاؤ تقوی اختیار کرن والے بن جاؤ اے سن او بندے جنہاں نال اللہ محبت کردا بڑے ایسے بندے نے لیکن میں اپنے وقت دے مطابق چلاں گا اللہ اکبر کبیرہ ہن او بندے سماعت فرماؤ جڑے بندے اللہ نو ناپسندیدہ نے ایسے بندے جڑے بندیاں نال اللہ پاک نفرت دا اظہار کر دینے اللہ اکبر کبیرہ سب تو پہلے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کافر بندے اللہ دا انکار کرن والے ایسے بندے اللہ نو بڑا ناپسند نے جڑے اللہ نال کفر کر دینے تے ایسے بندے اللہ پاک نو بڑے ناپسندیدہ نے اللہ اکبر کبیرہ اس واسطے لوگوں کافرانو میرے پیغمبر نے اور اللہ رب العالمین نے بار بار جہنم دے عذابات دا تذکرہ سنایا بار بار اللہ پاک نے فرمایا ایسے کفر کرنے والے بندیاں نو جہنم اندر سٹیا جائے گا جنہاں نے اللہ دا انکار کیتا جنہاں نے اللہ دے رسول دا انکار کیتا جنہاں نے اسمانی کتاباں دا انکار کیتا فرشتیاں دا انکار کرن والے کافر لوگ ایسے بندیاں نو اللہ پاک جہنم اندر سٹن گے اللہ اکبر کبیرہ دوسرے نمبر تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا مشرک بندہ اللہ نو بڑا ہی پیڑا لگدا مشرک بندہ اللہ نو بڑا ہی برا لگدا جے مشرک تے ہے ہی بڑا گندا بندہ جے اللہ دے نزدیک تے مشرک بندہ بہت زیادہ برا جے اس واسطے لوگوں اے نہ جان لیا جے کہ اوہی مشرک ہے جڑا جناب بتاں نو پوجے مشرقین مکہ ہی مشرک سن اللہ اکبر کبیرہ نا اگر کوئی کلمہ گو مسلمان درباراں تے جائے گا رب کعبہ دی قسم وہ بھی شرک کرے گا اگر اللہ تو علاوہ کسی نو پکارے گا تے او بھی شرک کرے گا اگر اللہ تو علاوہ کسی کو منگے گا تے او بھی مشرک ٹھہرائے گا اس واسطے اللہ فرمان دینے ان اللہ لا یغفر ان یشرک بہ ما دون ذلک لمن یشاء اللہ فرماتے نے میں سارے گناہ معاف کر دیواں گا لیکن میں شرک نہیں معاف کراں گا لوگو شرک ایسا گناہ جے جڑا معاف ہونے والا نہیں اس واسطے اللہ کو لو منگیا کرو جدو بھی ضرورتاں پہ جان تے اللہ دے دروازہ کھڑکایا کرو او پروردگار عالم جڑا آسمان دنیا تے آ کے تینوں آوازاں لگاندا جے اللہ فرماندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوہے گہرا دے کیوں جانا ہے پڑھ لا الہ
الا اللہ کالی ہاتھیاں میں جولی بھر دیواں تینوں مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں پڑھ لا الہ الا اللہ میرے ملن نو لگتا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں میں تے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں پڑھ لا الہ الا اللہ اللہ اکبر کبیرہ لوگو اللہ پاک نو جدو تانوں خاص ضرورتاں پہ جان تے نماز تہجد کر کے تے اللہ دا دروازہ کھڑکایا کرو تے کسی اور دے در تے نہ جایا کرو نا اللہ اکبر کبیرہ جدوں بھی کسی چیز دیاں ضرورتاں پہ جان پھر اللہ دے در تے آنا اولاد منگنی ہے تے اللہ کو نو منگو نا اگر رزق دیاں تھوڑا پہ جان پھر بھی اللہ کو نو منگنا جے اللہ اکبر کبیرہ دوسرا او بندہ جڑا اللہ نو نا پسند ہے مشرک بندہ جے اللہ مشرک بندے تو بڑیاں نفرتاں کرن والے نے آئیے ذرا ہن میں چند منٹاں اندر نبی پاک علیہ السلام دی تذکرہ کر جاواں آپ دی پسند جڑیاں چیزاں نے او چیزاں دا جاواں میرے تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن نازل ہویا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا فرمایا لوگوں اللہ دے محبوب پیغمبر دی زندگی تواڈے واسطے نمونہ جے اللہ دے پیغمبر دی زندگی تواڈے واسطے مشعل راہ جے اللہ دے پیغمبر دی زندگی تواڈے واسطے آئیڈیل تے نمونہ جے تسی دنیا دے اندر زندگی گزارنی ہے تے میرے پیغمبر دے طریقے دے مطابق اللہ اکبر کبیرہ لوگوں سے نبی پاک نال محبت کرنے ہاں ساڈا دعویٰ جے آؤ لوگوں آج لوگاں پوچھنے آ جائے نا بڑے بڑے ایسے لوگ نے پیر پرست لوگ جڑے آندے نے جناب آسی کپڑا پہنے آ بزرگاں دی پسند آ کلر جڑا سی پہنے آ ہویا فلاں دربار دے تو جا کے لے آ جے لوگوں تسی گارنٹی نہیں دے سکدے جڑا بندہ اینا بزرگاں دے پیچھے چل جاوے یا اینا بزرگاں دی پسند نو پسند جان کے بندہ جنت اندر چلے جائے گا نا ایسا نہیں ہو سکتا میں تینوں اپنے پیر دیاں گارنٹیاں دے جاواں میں اپنے پیغمبر دیاں تینوں میرے پیغمبر دے اوپر قرآن نازل ہویا اللہ نے گارنٹیاں دیتیاں فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا فرمایا جڑا بندہ اللہ دے رسول دے طریقے دے مطابق چلے گا وہ بندہ کامیاب ہو جائے گا فلاح پا جائے گا لوگوں میں کہاں کرنا تسی اللہ دی قسم دنیا اندر میرے پیغمبر دے پیچھے پیچھے چل جاؤ میرے پیغمبر جتے بٹھا دین بیٹھ جاؤ جتے اٹھا دین اٹھ جاؤ جتوں روک دین رک جاؤ جتے لگا دین لگ جاؤ جدھر چلا دین چل جاؤ تسی میرے پیغمبر دے پیچھے پیچھے چل دے جایا جے ہو سے کوثر تم دیکھوئے سیدھائی جنت دے اندر داخل ہو جاؤ گے اے میرے پیغمبر نے جنہ دیاں تابع داریاں کی دیاں اللہ جنتاں دے ذکر عطا کرے گا آئیے ذرا سماعت فرمانا نبی پاک علیہ السلام نو کیڑیاں چیزاں پسند نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا
فرمایا میرے پیغمبر دی زندگی تواڈے واسطے نمونہ جے آؤ لوگو سماعت فرمانا میرے تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا نام آئے تے درود دی چھل پا دیا کرو خاموش نہیں رہنا کسے بھی بندے نبی پاک دا نام آئے تے ساریاں زباناں تر ہو جانیاں چاہیدیاں نے جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو آدمیاں اندر انسان اندر سب تو زیادہ نبی پاک جس بندیاں نو پسند فرماندے آپ بزرگ آدمیاں نو پسند کریا کر دے میرے پیغمبر بزرگاں دا ادب کریا کر دے بزرگاں دا احترام کریا کر دے نبی پاک علیہ الصلوۃ والسلام بزرگاں دے کول بیٹھنا پسند فرماندے بزرگاں دی گفتگو نو سماعت فرمانا میرے پیغمبر پسند فرماندے سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دفعہ دے مجلس لگی ہوئی ہے آپ بیٹھے ہوئے نے ایک باروں بزرگ آیا لوگوں نے اس بزرگ نو دیر رستہ دین اندر دیر کر دیتی ہے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ جڑا بزرگاں دا ادب نہیں کردا چھوٹیاں دا احترام نہیں کردا چھوٹیاں دے شفقت نہیں کردا فلیس منا فلیس منا آپ فرماندے نے اس بندے دا میری امت نال تعلق کوئی نہیں اس واسطے لوگوں بزرگاں دے نال محبت کریا کرو بزرگاں دا ادب کریا کرو آج میرے تیرے معاشرے اندر جب کوئی بزرگ مل جائے بچے نوجوان مل کے اس بزرگ نو تنگ کرنا شروع کر دیندے ہیں نا میرے پیغمبر نے تینوں سبق دے نہیں دیتے نا آپ نے دے سبق دیتا بزرگاں دا ادب کرنا جے بزرگاں دا احترام کرنا جے اور دوسری بات میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تین چیزاں دنیا اندروں ایسیاں پسند سن آپ تین چیزاں نو پسند فرماندے نے پہلی چیز میرے پیغمبر عورتاں نو بڑا زیادہ پسند فرماندے عورتاں نال میرے پیغمبر محبت کریا کر دے اور دوسری چیز میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام خوشبو لگایا کر دے آپ خوشبو نو بڑا پسند سمجھدے تو بھی خوشبو لگایا کر تو بھی اپنی ازواج نال تو بھی اپنی بیویاں نال محبت کریا کر ناز لڑائیاں جھگڑے فسادات نہ کریا کرو بلکہ محبت نہ ریا کرو محبت دا سلوک برتیا کرو نا اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر علیہ السلام خوشبو نال بھی محبت کر دے نبی پاک علیہ السلام نو خوشبو بڑی پسند ہے سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام جس محلے اندروں گزر جاندے او محلہ خوشبوواں نال تر ہو جایا کردا اللہ اکبر کبیرہ اے خوشبوواں میرے پیغمبر دیاں نے اے تے میرے پیغمبر دے میں کیا کرنا خوشبو پسینے دی بڑی سن اللہ اکبر میرے پیغمبر دی ایک بی بی ہے بلکہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پھپھو جے انہاں نے خوشبو نبی پاک سو جاندے نے تے آپ دی پیشانی تو خوشبو پسینہ اتار کے تے ڈبی اندر بند کر لیندیاں نے او پسینہ نبی پاک دے صحابہ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ استعمال کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام توجہ میری طرف چند منٹ دی بات ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام جس وقت کر دینے او خوشبو میرے پیغمبر استعمال کر دینے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ او پسینہ استعمال کر دینے میرے پیغمبر دا لوگ پوچھ دینے انس کیڑیاں خوشبوواں لگاندا جے تیرے کو خوشبوواں بڑیاں پیاریاں ہوندیاں نے اے ہوئی خوشبو میرے پیغمبر دے پسینے دی اللہ اکبر کبیرہ اور سواریاں اندروں نبی پاک علیہ الصلوۃ والسلام گھوڑے دی سواری نو بڑا پسند فرماندے شہر اندروں میرے پیغمبر نو مدینہ شہر بڑا پسند ہے آپ بڑیاں محبتاں کرن والے اس واسطے میں ایک جملہ بولنا چاہنا دعا کرنا چاہنا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تلک بنا مولا پڑھیے ایک تلک بنا مولا ویسل کے خلیل دے ڈیرے تے لوکی جاندے چار چفیرے تے ساڑی پھر فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تلک بنا مولا
اللہ اکبر کبیرہ۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام کھان والیاں چیزاں اندروں آپ کدو تے گوشت ملا کے کھانا پسند فرماندے۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نال ایک دعوت چلا گیا، صحابی نے دعوت کی تھی، اس صحابی نے دعوت اندر کدو تے گوشت پکایا جائے۔ جس وقت صحابی نے کدو دے گوشت پکائے نے، میرے پیغمبر نے کدو دے گوشت اٹھا کے کدو دے ٹکڑے کھاتے نے۔ سیدنا انس فرماندے نے لوگو جس دن تمہیں نبی پاک نو دیکھیا تے میں کدواں نال محبت شروع کر دیتی ہے۔ اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے او شغیر دی جنا دی شغیر دی جنا نے پیارے دی کیتی نظارے دے بیتی اشارے دے بیتی او نبی جی دی عمر او نبی جی دیاں فوجاں کی دھاراں دے ساتھی لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او سفروں حضرت او غاراں دے ساتھی نبی دے صحابہ نو جو مندہ سناسی خدا دی قسم او جہنم نو جاسی۔ باقی انشاءاللہ پھر سے اللہ کو دعا ہے جو کچھ بیان کیا اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔